ناچیز دا موضوع ہے صحابہ کرام دے خلاف کوئی روایت اور حدیث بیان کرنا جائز نہیں۔ کوئی حدیث، کوئی روایت، کوئی قول کسی دا صحابہ کرام دے خلاف نہ اس دا عقیدہ بنانا جائز ہے، نہ اس نو بیان کرنا جائز ہے۔ ایک بہت بڑا ضروری مسئلہ ہے جنوں میں مختلف انداز نال مختلف دلائل نال بیان کر رہے ہیں، اور اج بھی اس مسئلے دی وضاحت جناب دے اگے پیش کرانگا۔ دوستان گرامی، صحابہ کرام دی، نبی سونے دے یاراں دی پاکیزگی اور انہاں دی عدالت دی گواہی، شہادت اور خبر اللہ پاک دے قرآن نے دیتی۔ اور جیڑا بیان قرآن دا ہوئے اس دے خلاف کچھ نہیں سننا چاہیے۔ باقی ہر گل کسی نہ کسی طرح مخدوش ہو سکتی، قرآن دی گل وچ کوئی خدشہ نہیں ہوتا۔ اللہ پاک نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دی پاکی اور ایمان نو ایڈے زور نال بیان فرمایا ہے کہ جتھے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دی رسالت نو بیان کیتا ہے، اوتھے ہی نال اپنے مصطفیٰ دے یاراں دے ایمان دے پکے ہون نو بیان کیتا ہے۔ سبحان اللہ۔ جیدہ مطلب یہ کہ جیویں محمد پاک نو رسول منن تو بغیر چارہ نہیں، ایویں محمد کریم دے یاراں نو اعلیٰ درجے دا مومن مسلمان سمجھن تو بغیر بھی چارہ نہیں۔ سبحان اللہ۔ قرآن مجید فرقان حمید دی آیت جیڑی میں پڑھی، اونج اگر قرآن مجید چوں صحابہ کرام دیاں شانہ دیاں اللہ اکبر آیاتاں کٹھیاں کیتیاں جان تے اینا آیاتاں نے کہ سنن والا بھی تھک جائے، پڑھن والا بھی تھک جائے۔ اللہ اکبر و کبیرہ۔ تے جیڑی ایک آیت میں تلاوت کی تھی، اس آیت مبارکہ دے اندر تساں بالکل جس لئے ترجمے دے اتے موٹا جا غور کرو گے نا تو انہوں صاف دسے گا کہ اللہ پاک نو جیویں اپنے محبوب دی رسالت منظور ہے اور او دی خبر دینا منظور ہے، اسی طرح مصطفیٰ دے یاراں دی عظمت نو بیان کرنا بھی منظور ہے۔ سبحان اللہ۔ پروردگار نے ارشاد فرمایا ہے، فرمایا محمد الرسول اللہ۔ سبحان اللہ۔ محمد اللہ دے رسول
یہ اللہ پاک دی شہادت ہے، اللہ دی خبر ہے، محمد اللہ دے رسول نے یہ گل کر کے یہ خبر دس کے تے اللہ پاک پھر فرماندا ہے والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، سبحان اللہ۔ اور جیڑے لوگ محمد دے سنگی نے، جیڑے لوگ محمد دے بیلی نے، جیڑے لوگ او دی صحبت بائیت والے نے، اشداء علی الکفار، وہ کافراں واسطے سخت نے، رحماء بینہم، آپس وچ ایک دوجے دے سجن نے۔ سبحان اللہ۔ ایمان تگڑا تے مضبوط اس بندے دا ہوندا ہے جہدے وچ دو چیزاں پوریاں آ جان، کافراں واسطے اندروں وٹ ویر تے غصہ پورا ہو جائے تے ایمان والےاں واسطے محبت شفقت تے پیار پورا ہو جائے تے سمجھو ایمان پورا ہو گیا۔ سبحان اللہ۔ قرآن مجید فرقان حمید نے اس آیت کریمہ یہ جڑا فرمایا ہے جڑے محمد دے نال نے تو خود سمجھدار ہیں یہ وہی لوگ نے سب تو پہلا جڑے حضور سرکار دی زندگی حضور دے نال سن، قیامت تک مومن تے بعد وچ آؤ گے نا، سب تو پہلا تے وہ لوگ نے نا جڑے حضور سرکار دی زندگی طیبہ دے اندر حضور دے نال نے۔ اور مسلمانوں یہ نہ سمجھا جی کہ اللہ تعالی نے مصطفیٰ کریم دے یاراں دا انتخاب نہیں فرمایا، ایویں اتفاق نہ رل گئے نے، نہ یہ اللہ دا انتخاب رب دا چناؤ سی، انہیں اسلام نو قیامت تک واسطے جو بنایا سی تو اس ذات نے مصطفیٰ نو جویں آخری نبی بنایا ہے اسی طرح امت دے اندر آخری لوگ پرلے درجے دے وہ صرف حضور دے صحابہ اللہ نے چنے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ دوستو ہن جدوں اللہ پاک نے اپنے مصطفیٰ دے یاراں دی پاکی اور انہاں دے آپس دے اندر محبت اور پیار نبی صلی اللہ علیہ وسلم دی رسالت دے نال بیان کیتا ہے تو سمجھ لو کہ ہر مسلمان دا فرض بن گیا ہے کہ جس میدان دے اندر بھی نبی دے صحابہ نو ایک دوجے دے مقابلے وچ بھی ویکھے نا تو وہ سمجھے ظاہری بھاویں ایک دوسرے دے مقابلے چائے کھڑے نے اندروں اے ہک نے۔ سبحان اللہ۔ اور کافراں نال کسے جگہ تے نبی دے صحابہ نو بیٹھا ویکھے تے سمجھے اندروں اے پورا وٹ ویر رکھ کے بیٹھے نے۔ نبی دے صحابی دا اندر کافر واسطے نرم نہیں ہو سکتا اور نبی دے صحابی دا اندر کسے صحابی یا نبی صلی اللہ علیہ وسلم دے کسے مومن واسطے میلا نہیں ہو سکتا۔ بے شک۔ سبحان اللہ۔ سمجھ آ رہی ہے کوئی نہ؟ سبحان اللہ۔ اگر کوئی بندہ ایمان نہیں رکھے گا وہ مسلمان نہیں ہوگا۔ بے شک۔ سبحان اللہ۔
آئیے سمجھ کوئی نہ. ہوں دوستو قرآن مجید کے اندر کسی طرح شک نہیں. کوئی اگر روایت آ جائے او دے اندر شک ہو سکتا ہے، بندے نو بھلیکھا لگ گیا ہو، بیان کرنے والے نو غلطی لگ گئی ہو، لیکن قرآن سے یہ گل نہیں ہو سکتی. لہذا قرآن نال ٹکراون والی روایت جیڑی ہے نہ او دا عقیدہ بنا سکتا ہے نہ انہوں بیان کر سکتا ہے. کیوں؟ قرآن دے مقابلے میں جو آ گیا. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے متعلق جو قرآن دی آیت پڑھی اس نے اس معنی نو واضح کر دیتا کہ واقعی مصطفیٰ دے صحابہ دے خلاف کوئی گل کسی جگہ تے کھڑی ہوئے تے سمجھو یا ساڈی سمجھ نہیں آ رہی یا گل غلط ہے. تیسری گل ہے تے جیڑی سمجھ نہ آوے او دا عقیدہ نہیں رکھ سکتے، جیڑی سمجھ نہ آوے انہوں بیان نہیں کر سکتے. جدو آپ سمجھ نہیں آئی تے بیان کی کرنا، یا پھر غلط ہے تے غلط نو بھی بیان نہیں کر سکتے. اے ہن عقیدہ بن گیا جیڑے لوگ مصطفیٰ کریم دے پاک یاراں دے خلاف اج منحوس عقیدیاں وچ مبتلا نے، او دی وجہ صرف یہ کہ جیڑا آپ اصول دستے پیا نا اے اصول نہیں جان دے، یا پھر منافق نے ٹھڈوں من دے نہیں. بے شک میں آیت مبارک نال جو خلاصہ تن موٹی گل کرنی سی کر دیتی. ہوں صرف اور صرف 3 حدیثاں نال سبحان اللہ اس مسئلے نو بیان کراں گا کہ کوئی حدیث کوئی روایت کسی کتاب دے اندر صحابہ دے خلاف لکھی ہوئے اس حال توجہ ہی نہیں کرنی. سبحان اللہ سبحان اللہ. سمجھو یا سمجھ نہیں آتی یا ہے ہی غلط. بے شک زیادہ تر یہ ہوتا ہے کہ سمجھ نہیں آتی. جو ہن میں بیان کرنا ہے نا میں اس سے کلا نہیں، ساڈے سارے اماماں دا اس گل دے اتفاق ہے. خصوصاً سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالی عنہ جڑے غوث پاک میراں دے امام نے، سبحان اللہ، انہاں دا یہ بیان شریف ہے. آپ دی عادت شریف سی کوئی محدث کوئی عالم آپ نو حضور دے خلاف حضور دے صحابہ دے خلاف کوئی حدیث سنان لگتا سی نا آپ چھڈو حدیث سندے نہیں. سبحان اللہ. مثال دے طور پہ مصنف عبد الرزاق دا مصنف عبد الرزاق انہاں دی مجلس اگر کوئی روایت انج دی ہوندی سی امام احمد بن حنبل اٹھ کھلوندے سن، بہنا گوارا نہیں سن کردے. عبد الرزاق حدیث بیان کرنے والے محدث ضرور نے لیکن امام ساڈے نہیں، امام احمد بن حنبل. ہر بندہ ہر گل دا توجہ امام نہیں ہوندا، ذہن چ رکھنا. لکل فن رجال،
ہر فن کے مرد ہوتے ہیں. سبحان اللہ. اگر کوئی منطق دا امام ہے تو دا یہ مطلب نہیں ہے شریعت دا امام ہے. اگر کوئی لغت دا امام ہے اس دا یہ مطلب نہیں ہے ساری شرع دا امام ہے. ہاں جی اگر کوئی حدیث بیان کرنے بہت بڑیاں لکھاں حدیثاں دا حافظ ہے تو دا یہ مطلب نہیں ساری شریعت دا امام ہے. شریعت دا امام وہی ہے جدی امامت دے اوتے ساڈے تمام بزرگان دین متفق ہو جان. سمجھ آ گئی کوئی نہیں؟ تو یہ میں امام احمد بن حنبل سرکار دی گل نو مد نظر رکھ کے تو ہن قرآن مجید تو بعد احادیث مبارکہ تو یہ ثابت کرنا ہے کہ واقعی اجازت نہیں ہر کوئی حدیث روایت پڑھ کے صحابہ کے خلاف بیان کر دینی اور ذہن بنانا شروع کر دینا اور لوکاں دا ذہن بھرنا کہ نعوذ باللہ فلاں صحابی انج سن فلاں صحابی انج سن. وہ حدیث بیان کرنا ہی جائز نہیں جیڑی حدیث دے اندر صحابہ دے خلاف کوئی گل آ جاوے اینو میں حدیثاں نال ثابت کرنا ہے. تے حدیثاں بھی کیڑیاں ہون گیاں یا بخاری یا مسلم یا ابو داؤد. سبحان اللہ. سبحان اللہ. یعنی کوئی کسی قسم دی کمزور حدیث نو میں ہاتھ لاؤنا ہی نہیں. سب تو پہلا ابو داؤد شریف دی حدیث شریف یہ میں اگلے دن بڑی وضاحت نال پتوں کی جمبر سنائی سی لیکن اس دے نال اضافہ مسلم شریف دیاں دو روایتاں دا لاواں گا. سبحان اللہ. تاکہ کوئی یہ نہ آکھے کہ یہ تو وہی ہے جڑی پہلے سن چکے ہیں. سبحان اللہ. سمجھ آئی کہ نہیں؟ سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، علماء اہل سنت، حضور قبلہ خواجہ محمد شفیع لاجپال، استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، آستانہ عالیہ امام آباد شریف. حدیث شروع کرنے تو پہلا اے جناب دے گوش گزار کراں کہ صحابہ کرام حضور دی زیارت اور دید کرنے تے بھاویں برابر نے لیکن علم عمل دین دے چلنے چ سارے برابر نہیں. کوئی وڈے لوگ نے کوئی چھوٹے ساڈے عالماں نے طبقے بنائے نے صحابہ دے. تا کر کے ساڈے عقیدے وچ سب تو وڈا طبقہ جیڑا ہے وہ 4 ہے. انہاں نو کہندے نے طبقات صحابہ. طبقات ابن سعد کتاب ہے اور بھی بہت ساریاں کتاباں نے جنہاں دے اندر یہ تفصیلات اصول فقہ دے اندر بھی ہوندیاں نے. صحابہ سارے برابر نہیں. ہن تو خود سمجھدار ہے. ایک صدیق اکبر نے جنہاں ساری زندگی حضور نال گزاری. ایک وہ صحابی نے جنہیں بچپنا چھوٹی عمر چٹ دا چٹ حضور دی زیارت کی تھی. اس تو بعد زیارت ہی نصیب نہیں ہو سکی تے اساں انہاں دوواں نوں برابر کیویں کر سکنے؟ میری گل نہیں سمجھی؟ میاں شیر ربانی اللہ دا فقیر ہویا ہے. انہاں دے سارے مرید برابر نہیں. کئیاں نوں انہاں خلافت دتی ہے کئیاں نوں نہیں دتی. اسی طرح مصطفیٰ دے یار بھی سارے برابر نہیں. ہن میں جیڑی گل سناون لگا نا
حدیث پڑھن لگا، یہ دو صحابہ دی، ایک صحابی حضرت حذیفہ نے تے ایک صحابی حضرت سلمان فارسی۔ تے حضرت حذیفہ صحابی ضرور نے لیکن حضرت سلمان فارسی نالو چھوٹے درجے دے نے۔ سلمان فارسی بہت اونچے مقام دا بندہ ہے، آپ علیہ السلام نے انہاں نو اپنے اہل بیت شامل فرمایا، حالانکہ عیسائی دے پتر نے، فارس دے رہن والے نے، عرب دے بھی نہیں، کئی تھاواں تے بیچارے وک کے آئے نے۔ اللہ رسول دے حق دی خاطر جنہ اس بندے مصیبتاں ویکھیاں نے حضرت حذیفہ دی زندگی چوں نہیں آئیاں، اس واسطے سلمان نو حضور نے عزت بخشی تے فرمایا سلمان منا اہل البیت، سلمان اساں اہل بیت تے جنہاں نو حضور ایڈا اعزاز دین، ظاہر بات ہے آپ علیہ السلام نے انہاں دی خصوصیتاں دے ویکھیاں نا، انہاں دے اندر کوئی گلاں دے ویکھیاں جڑیاں دوجیاں چ نظر نہیں آئیاں تے حضور نے فرمایا منا اہل البیت۔ ذرا اونچی بولو سبحان اللہ۔ ادھر ویکھ سونیا، حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ صحابی بھاویں او بھی نے تے صحابی حضرت سلمان فارسی بھی نے، لیکن صحابی ہونے فرق بڑا ہے۔ سلمان فارسی رضی اللہ تعالی عنہ دی عظمت نبی پاک دی نظر دے اندر اینا تے ہے سی، آقا نامدار نے فرمایا سلمان منا اہل البیت، سلمان ساڈے اہل بیت دے وچوں ہیں، اہل بیت دے اندر داخل ہے، قربان جاواں۔ ادھر ویکھ گل لمبی نہ کراں، حضرت حذیفہ بن یمان ابو داؤد دی حدیث سامنے پئی، حدیث دی عربی عبارت بعد دے اندر پڑھاں گا، مضمون جناب دے گوش گزار کر دینا۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ، حضرت حذیفہ بن یمان، انہاں دا قصہ ابو داؤد دے اندر جویں آیا ہے۔ حضرت حذیفہ بن یمان مدائن دے اندر کچھ حدیثاں یہو جیاں بیان فرماندے سن جنہاں دے اندر بعض صحابہ کرام دے متعلق ناراضگی دا اظہار سرکار دا سی، وہ روایتاں بیان کردے سن، بعض دے متعلق ایسی حدیثاں بیان فرماؤندے سن جنہاں دے اندر آپ علیہ السلام نے بہت اچھے الفاظ نال یاد فرمایا ہوندا سی۔ حضرت حذیفہ حدیثاں سناندے سن تے سنن والے جڑے مسلمان لوگ سن تابعین کیونکہ صحابی تو سنن والے تابعی ہو سکتے نے، وہ عام تابعین جڑے سن سن کے انہاں دے دل دے اندر پریشانی آونی کہ یار ادھروں تے قرآن اللہ دے نبی دے یاراں دے بارے اتنی عظیم گلاں کردا ہے، اے حضرت حذیفہ کی بیان کردے نے، کہ کیوں ایندیاں گلاں کردے نے؟ ہن دل انہاں دا نہیں سی مندا، بھاویں سن دے صحابی دے منہ وچوں سن لیکن دل نہیں سی مندا۔ معلوم ہویا جدوں کوئی گل مسلمان دے مذہب ایمان دے خلاف آوے، بھاویں کسے وڈے دے منہ وچوں بھی آوے، دل مندا نہیں۔ تا کر کے حکم اللہ دا قرآن فرماؤندا ایمان والیاں دی نشانی ہے، یہ میری آیاتاں سن کے انے ہو کے نہیں ڈگ پیندے، آیاتاں بھی رب دیاں سنن دے اکھاں کھول کے رکھدے نے۔ یہ قرآن خدا دا، ہاں جی ہن انہاں صحابہ انہاں تابعین نے حضرت حذیفہ صحابی دے منہ شریف دے وچوں وہ روایتاں سننیاں، اندروں پریشان ہونا یار یہ کی فرمائی جاندے نے۔ ہن توجہ فرما،
پریشان ہو کے مننا نہ تے آپ نے انہاں تابعین نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ دے کول جا کے شکایت کی تھی، عرض کی تھی حذیفہ سانو انجیاں حدیثاں روایتاں سناوندے نے، ساڈا انہاں نو دل نہیں پیا مندا، تہاڈا کی خیال ہے؟ تہاڈا کی خیال ہے؟ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ سن کے نہ تصدیق فرمائی نہ تکذیب فرمائی، نہ آکھیا غلط نہ صحیح، فرماندے نے وہ آپ ہی جاندا ہے، جویں بندہ ناراض ہو کے ٹھڈو ناراض ہو کے کہندا او جانے او دا کم جانے، فرمایا وہی جاندا ہے یار، مینوں نہیں پتا اس گل دا۔ انہاں بندیاں نے جا کے حضرت حذیفہ نو دسیا، اے حذیفہ اساں تیریاں حدیثاں جا کے پوچھیاں نے، تواڈیاں حدیثاں جا کے سلمان فارسی نو پوچھیاں نے، انہاں نے تواڈی تصدیق تکذیب نہیں کیتی، تے اینا ہی فرمایا ہے آپ ہی بہتر جاندا ہے۔ انہاں ناراضگی دا اظہار فرمایا ہے۔ حضرت حذیفہ بن یمان پریشان ہو گئے کہ حدیثاں دے حضور سرکار تو سنیاں سن تے سلمان بھی میرے نال ہوندا سی، کہ کی وجہ تصدیق کیوں نہیں کر رہا، کی وجہ ہے میری گل وچ میری ہاں جہاں کیوں نہیں رلائی، میری حدیثاں دی تصدیق کیوں نہیں کی؟ حضرت حذیفہ حضرت سلمان فارسی دے کول پہنچے، توجہ ہے ذرا اونچی بولو سبحان اللہ، اللہ اکبر۔ ایتھوں سبق ملدا ہے، ہر گل کسے دے منہ وچوں سن کے من لینی کسے بے وقوف دا کم ہے۔ او نیارا تے کر لوے، ونڈ تے کر لوے، سبحان سبحان کی پتہ مطلب ہور ہوئے، مانا ہور ہوئے، بیان کچھ ہور ہو رہا ہو، یا مطلب مانا جو کچھ ہے اگلا بیان کرتا ہے لیکن وہ خود نہیں جان رہا کہ دا اصلی مانا کی۔ سبحان اللہ، توجہ نہیں فرمائی نے؟ سبحان اللہ۔ اس واسطے مسلمان نو اپنے عقیدے واسطے ہر گل نہیں مننی چاہیے کسی دی۔ سبحان اللہ، اللہ اکبر۔ کیا بقول قلندر اقبال، سبحان اللہ، ساڈا اقبال فرماندا ہے مسلمان اپنے دل سے پوچھ، ملا سے نہ پوچھ، اے مسلمان اپنے دل سے پوچھ، ملا سے نہ پوچھ، ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ علماء اہل سنت استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، سبحان اللہ۔ توجہ ہے او سنگیو، او کسے نشئی بھنگئی دے منہ دی گل سن کے مصطفیٰ دے یاراں دے خلاف ذہن بنا لینا کڈے وڈے بدبخت دا کم ہے۔ او نبی دے صحابی دے منہ وچوں حدیثاں سن کے اس وقت مسلمانوں نے عقیدہ نہیں بنایا جنہ چیر سلمان فارسی تو تصدیق نہیں کرائی۔ بہت خوب، سبحان اللہ۔ حضرت حذیفہ پہنچ گئے، عرض کردے نے سلمان کچھ لوگ تیرے کول آئے سن، میری حدیثاں انہاں سنائیاں جڑیاں میں رسول اکرم تو سنیاں نے،
تو تصدیق کیوں نہیں کی تھی؟ حضرت سلمان فارسی نے فرمایا سبحان اللہ، فرمایا حذیفہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ٹھیک ہے اللہ دے رسول نے، لیکن ہیں تے انسان، سبحان اللہ، آخر خدا تے نہیں واسطہ تے انسان دے اوتے کدی غصہ ہوندا ہے جی، غضب تے جلال ہوندا ہے، کدی رحمت تے شفقت آوندی، جمال ہوندا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تینوں پتہ ہے آپ غصے دے اندر بھی بول دے سن تے رحمت تے شفقت تے نرمی دے حال دے اندر بھی بول دے سن۔ سبحان اللہ، کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دوویں گلاں دا فرق نہیں سمجھنا ہے؟ پھر آپ علیہ السلام دا خطبہ تینوں یاد نہیں؟ جدو آقا نے خطاب فرمایا سی، خطاب دے اندر فرمایا اے اللہ میں بشر ہاں، میں آدمی ہاں، اگر میں کسے دے اوتے ناراض ہو گئے، کسے نو برا بولا یا کسے تے میں لعنت پاواں، کسے نو بد دعا دیواں، کسے دے واسطے میں گھاٹے دے لفظ بولا، پروردگارا تو مینوں رحمت للعالمین بنایا، جدے واسطے امتی واسطے میں برے لفظ بولا، مولا تو او دے واسطے او لفظ بھی رحمت بنا دے۔ کیا بات ساتھ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر، یا رسول اللہ، حق جاریات، یا غوث اعظم، یا غوث، زندہ باد، زندہ باد، اور دیکھو زندہ باد۔ حدیث دے معنی حضرت سلمان فارسی سمجھاؤن لگے نے، حضرت حذیفہ نو وڈے صحابی سن تے چھوٹے نو سمجھاندے پئے نے کہ یار گل سن، حدیثاں تیریاں واقعی حضور تو آئیاں نے، کوئی شک نہیں حضور یہ گلاں کردے ہوندے سن کدی نہ کدی، لیکن وچلی گل جیڑی ہے تو بھلیا پھرنا۔ انہاں آکھیا او کیڑی؟ انہاں آکھیا دسو فلانے دیہاڑ جدوں حضور نے خطاب فرمایا سی، تقریر فرمائی سی، اس تقریر دے اندر حضور نے اے گل کیتی سی کہ نہیں؟ اے اللہ انما انا بشر اغضب کما یغضب البشر، اللہ میں بشر آدمی ہاں، جویں آدمی نو غصہ آوندا ہے میں محمد نو غصہ آ جاندا ہے، پر اللہ جے میں کسے نو برا بولا یا میں کسے نو بد دعا دیکھ لواں، ایسا لفظ بولا جڑا گھاٹے دا ہوئے، مولا تو مینوں رحمت للعالمین بنایا، میں محمد دعا پہ کرنا، میں تیری بارگاہ دے اندر شرط پہ رکھنا، میرے او لفظ پہ جڑے اودے واسطے گھاٹے دے ہون او بھی منافع دے بنا دیویں۔ سبحان اللہ، سبحان اللہ، استاد جی کیا بات، بہت خوب، سبحان اللہ، اونچی بولو اے سبحان اللہ۔ تے حذیفہ بھول گئے حضور نے یہ گل کیتی سی کہ نہیں؟ انہاں آکھیا یار واقعی کیتی سی، یہ تو میں بھی سنیا سی، حضور نے فرمایا سی، آکھو تے او لفظ بخاری چوں تے ابو داؤد چوں سنا دیاں، ارشاد، سبحان اللہ، بولو اے سبحان اللہ، تاکہ پتہ چلے حدیثاں ادھر ویکھ کھلریاں پیاں، انہاں دے معنی اماماں کول لبدے نے، جتھے حدیث پئی اوتھے معنی نہیں پورا لب سکدا، تا کر کے قرآن و
حدیث چوں عقیدہ ایمان دین لبنا امامہ دا کم ہے، کسے پروفیسر دا کم نہیں۔ واہ ساجی واہ، سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، علماء اہل سنت، استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب۔ اللہ لو بخاری شریف دی حدیث میں اب بولو نا، سبحان اللہ۔ بخاری کتاب الدعوات، باب قول النبی صلی اللہ علیہ وسلم من آذیتہ فاجعلہ لہ زکاة ورحمہ۔ سبحان اللہ۔ بخاری شریف دے اندر باب موٹے لفظاں نال لکھیا ہے، آقا نامدار دا اے فرمانا جنوں میں دکھ تکلیف دتی ہے، یعنی جدے تے میں ناراض ہویا، کوئی لفظ مبارک ہو جائے بولے نے جدا وہ حقدار اگوں نہیں، حضور نے فرمایا اے اللہ انہوں میری امت واسطے، میرے امتی واسطے رحمت بنا دے وی۔ اس حدیث کو روایت کرنے والے ابو ہریرہ نے لفظ سن، انہ سمع النبی صلی اللہ علیہ وسلم یقول اللہم فأيما مؤمن سببته فأيما مؤمن سببته فأيما مؤمن سببته فاجعل ذلك له قربة إليك يوم القيامة۔ اے اللہ جس بندے نو میں برا بولیا ہوئے، جس بندے واسطے میں کوئی لفظ جا آکھیا ہوئے جڑا او دی تکلیف دا سبب بن گیا ہوئے، میں محمد تیری بارگاہ دے اندر عرض پہ کرنا اللہ او دے واسطے قیامت والے دن رحمت بنا دیوی۔ سبحان اللہ، کیا بات ساجی۔ یہ ہن توجہ فرما، حضرت اے بخاری شریف دی حدیث تے ابو داؤد دے لفظ ویکھ، سنا ما ذرا اونچی بولو، سبحان اللہ۔ ابو داؤد دے لفظ نے فقال سلمان ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان یغضب فیقول فی الغضب لناس من اصحابہ ویرضى فیقول فی الرضا لناس من اصحابہ اما تنتہی حتی تورث رجالا حب رجال ورجالا بغض رجال وحتی توقع اختلافا وفرقا ولقد علمت ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطب فقال ایما رجل من امتی سببته سبتا او لعنته لعنتا فی غضبی فانما انا من ولد آدم اغضب كما يغضبون وانما بعثني رحمة للعالمين فاجعلها عليهم صلاة يوم القيامة۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت سلمان فارسی نے حضرت حذیفہ نو فرمایا اے حذیفہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم آپ ناراض بھی ہو جاندے سن، غصہ بھی فرماندے سن، غصے دے اندر بعد اپنے یاراں واسطے کوئی گل فرما دیندے سن، پھر راضی بھی ہو جاندے سن، راضی ہو کے پھر بھی کوئی گل آپ ارشاد فرماندے سن، کیا تو کھلونا نہیں ہے، کیا تو رکدا نہیں ہے حذیفہ؟ تجھے ہو جی روایت جی میں بیان کر رہا ہے اگے پوری وضاحت پھر نہیں کرنا ہے، یہ نبی دے کئی صحابہ دے بارے بغض پیدا ہونا ہے، کئیاں دے بارے محبت پیدا ہونی، تو فرقت تے اختلاف پیدا کرنا جاننا ہے، کیا مسلمانوں نو ونڈنا جاننا ہے، لہذا خبردار حذیفہ تینوں روک جانا چاہیے، تینوں پاک مصطفیٰ دا فرمان یاد ہونا چاہیے کہ حضور نے فرمایا سی ایما رجل من امتی، اے اللہ جیڑا بھی میرا امتی انہوں میں سبب تو ہوں سبتن کوئی برا لفظ بولیا ہوئے اور لعنتہ لعنتن یا انہوں میں بد دعا دیتی ہوئے فإنما انا من ولد آدم، میں آدم دی اولاد اغضب کما یغضب
یغضبون جی میں انہاں نو غصہ آ جاندا میں محمد نو بھی غصہ آ جاندا ہے لیکن تو مینوں رحمت للعالمین بنایا سبحان اللہ وَإِنَّمَا بَعَثْتَنِي رَحْمَةً لِّلْمُؤْمِنِينَ رَحْمَةً لِّلْعَالَمِينَ فَاجْعَلْهَا عَلَيْهِمْ صَلَاةً يَوْمَ الْقِيَامَةِ اے اللہ او میرے لفظ جڑے میں بددعا دے بولا جڑے میں انہاں واسطے گھاٹے دے بولا او قیامت والے دن انہاں دے واسطے صلاۃ درود بنا دینی کیا بات ساجد کی بنا دیں درود نہ اللہ جڑے میں کسے امتی نو او توجہ سبحان اللہ میں کسے امتی نو لفظ بول کھڑا جے دے نال لوگ یہ ہوئی سمجھن کہ یہ حضور بڑے ناراض ہو گئے نے دین دا کھانا خراب ہو جانا ہے اے اللہ او لفظ او دے واسطے تو رحمت بناویں درود بنا دیں او قیامت والے دن رحمت تے درود بن جاوے او دے واسطے بجائے اس دے کہ تیرے تو دور ہوئے میرے انہاں لفظاں نال بھی او تیرے نیڑے ہو جاوے اللہ وہ سمجھ آئی کوئی نہ ہوئے سبحان اللہ ہن حضور نے ہور موقع تے ہور حدیث فرمایا کہ جے میں انج کراں تے اللہ او بھی رحمت بنا دے ہن جننے سنیاں او دوسریاں حدیثاں جڑیاں میں سنانا اگے چل کے تانوں توجہ ہے سبحان اللہ ہن اونوں حدیث رسول دا معنی مطلب دے سمجھ نہیں آونا انہیں او سنی جیدے چ حضور نے بد دعا دیتی یا حضور سرکار نے جا لفظ بولیا جڑا سننے چھویں لگتا ہے کہ حضور اندر ناراض نے تے دا کھانا خراب ہو گیا تے دوسری حدیث پہ دس دیئے میں کھانا خراب کرن آیا نہیں میں کھانے وساؤن آیا میں لہذا جنوں بد دعا دیتی ہے اللہ وہ بھی رحمت بن جاوے کیا بات سبحان اللہ تے پھر وہ حدیث بیان کرنا کتھوں جائز رہا ہو جس کے اندر حضور نے بد دعا دیتی ہوئے کیونکہ حدیث تے دوسری نے مطلب کھولنا ہے سبحان اللہ گل نہیں سمجھ لگی ادھر ویکھ سجنا اللہ اکبر و کبیرہ حضرت سلمان فارسی نے جدو دسیا حضرت حذیفہ نو چیتا آیا حضرت سلمان فرمانے رہے ہن اج تو بعد کھلونا ہے کہ نہیں سبحان اللہ یہ حدیثہ بیان کرنا روکنا ہے کہ نہیں اگر نہیں تو پھر میں خط لکھنا وا عمر نو سبحان اللہ اس نے دور خلافت سی حضرت عمر بن خطاب دا اللہ اللہ سلمان فارسی بھاوے نبی دے اہل بیت وچ داخل ہو کے صحابی نے پر وہ بھی جانتے نے عمر عمر ہی ہے تا فرماندے نے حضرت عمر دا دور خلافت سی فرماندے نے پھر میں شکایت کراں گا حضرت عمر نو یہ انج دی حدیثاں سناندے نے جے نال لوگ بے سمجھ اپنا عقیدہ خراب کر بیٹھن گے لہذا بعد آ جانے دے خط لکھ دیاں گا قسم حضرت سلمان فارسی دی گل سنی حذیفہ نے فوراً عرض کردے نے تیری مہربانی حضرت عمر نو خط نہ لکھی میں تیری قسم دا کفارہ دے دینا پیسے میرے کو لے لے قسم دا کفارہ دے دے عمر نو نہ دسی او سجنا معلوم ہویا کوئی جی حدیث بیان کرنی جائز نہیں جے عمر ہون تے سلمان فارسی ہون تے اج کسے میراثی دی گل کدھر گئی صحابی دی گل بیان کرنا جائز نہیں واسطہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء اہل سنت واسطہ توجہ ہے سبحان اللہ او مسلمانوں
سبحان اللہ. انج دا علم رکھن والا مسلماناں دا بادشاہ ہوتا سی جی کہ حضور دے صحابہ وچ جے اختلاف ہویا ہے تے او دا فیصلہ مکاؤن واسطے حضرت عمر دا نام پیش ہویا ہے. سبحان اللہ سبحان اللہ. حذیفہ روکنے آئے کہ نہیں کہ دساں میں عمر نو. سبحان اللہ. ایک تے مسئلہ یہ سمجھ آیا کہ سارے صحابہ برابر نہیں جی. کوئی چھوٹے علم والے نے کوئی بڑے علم والے نے. ایک دوسرا بندہ کسی گل بھول بھی جاتا ہے جی تے پھر اگلا چیتا کرا دیتا ہے. حضرت حذیفہ نو حدیثاں بھولیاں سن تے چیتے کنے کرائیاں؟ سلمان فارسی. ذرا بولو نا سبحان اللہ. کنے چیتے کرائیاں؟ سیدنا سلمان فارسی نے چیتا کرایا تے حضرت حذیفہ ان دیاں روایتاں بیان کرنیاں چھڈ دتیاں. ہن اس موقع تے تانوں ایک حدیث سنانا مسلم شریف دی سبحان اللہ جس دے نال اے مطلب بہتا سمجھ آ جاوے. آپ علیہ السلام کیڑے لفظ بول جاندے سن غصے وچ جلال او کیڑے الفاظ شریف سن او تانوں مسلم شریف وچ سنانا. سبحان اللہ. یہ ہوں وہ گل ہے جی تساں اوتھے نہیں سنی ہونی. سبحان اللہ. یہ میں راتی بیان کیتی پہلی بار ممبر دوتے پہلا کدی تساں کدی سنی ہونی ہی نہیں. سبحان اللہ. دو روایتیں تے بیان کراں گا دو میں مسلم شریف. سبحان اللہ. توجہ ہے جی. مسلم شریف دی حدیث سید عالم صلی اللہ علیہ وسلم دے مشہور صحابی نے حضرت انس. سبحان اللہ. انہاں دی اما جی قبلہ ام سلیم دی ایک بیٹی جی سی نگی جی. سبحان اللہ. انہاں نو یتیمہ بھی آکھیا گیا یتیمہ بھی آکھیا گیا یتیمنی چھوٹی جی بچی یتیمنی سی. حضرت بی بی ام سلیم پاک بھی سید عالم صلی اللہ علیہ وسلم دے سامنے وہ نکی جی بچی آ گئے. آپ علیہ السلام توجہ آپ دیکھ کے فرماندے نے انت ہی جی میں دیکھ کے جی حضور نے انج دی گل فرما کے نا تے فرماندے نے ما کبر سنک تو کدی ودے نا. اللہ اکبر و کبیرہ. لفظی معنی ہوندا ہے تیرا دند وڈا نہ ہوئے. مرادی معنی ہوندا ہے تیری عمر وڈی نہ ہوئے. جی اسی پنجابی چ کہنے ایتھے دی ایتھے ہی رہے. وہ ہن نگی جی بچی سی بچاری. آپ علیہ السلام دے یہ لفظ سن کے کہ حضور نے فرما دیتا ایتھے دی ایتھے ہی رہے تو ودے ہی نہ. وہ تے پریشان ہو گئی. اللہ دے رسول دے منہ شریف وچوں میرے واسطے ایڈی بد دعا. حضور نے فرما دیتا ہے کہ تو ودے ہی نہ. میں تے مر گئی پاویں ہنے مراں جھٹ تک مر جاواں میں تے گئی. وہ بیچاری یتیمنی پریشان ہو کے نہ تے حضرت بی بی ام سلیم اپنی اما جی کول گئیاں کہ حضور نے روندی روندی کرلاندی حضور نے میرے واسطے آ فرما دیتا ہے. ماں دے بھی ہوش اڑ گئے بھئی اللہ دے محبوب نے اے لفظ کہہ دتا میری بچی دا کی بچنا ہے. وہ بیچاریاں اٹھیاں حضرت انس دے اما جی چادر بھی سر دی چک کے تے دروازے تھی کر پاندیاں لگدیاں ہے جی تے
ڈگدیاں ڈھیندیاں سدیاں حضور دی گھر مبارک دے اندر آن کے عرض کیتی یا رسول اللہ. حضور نے حالت ویکھی پریشان کیوں ام سلیم اتنی. عرض کیتی حضور تساں تے میرا گھر برباد کر دتا ہے, دعا تس میری بچی نو تساں بدعا دے دتی ہے, ماں کا میرا سنو کہ تیری عمر نہ لمبی ہوے تو ودے ہی نہ. تے حضور میری تے بچے بیچاری روندی ایک یتیمڑی ہے اتر روندی پئی ہے. یا رسول اللہ ہے کی آپ فرماندے نے توجہ سبحان اللہ. لفظ گھاٹے دے سن, لفظ نقصان دے سن, عمر نہ ودے واقعی جے نہیں ودنی سی حضور دے منہ وچوں نکل گئی. جے مقصد یہ ہوئی ہے نہ ودے او تے پھر ودنی نہیں, او تے مک جانا سی. ہن ایتھے آقا نامدار صلی اللہ علیہ وسلم بی بی ام سلیم نو فرماندے نے ام سلیم کیا تینوں پتہ نہیں میں اپنے رب دی بارگاہ دے اندر کی عرض کیتی ہے تے کی شرط رکھی ہے. عرض کر دیا حضور کی شرط رکھی ہے. فرمایا میں اپنے رب نو عرض کیتی ہے پروردگارا اگر میں اپنے کسی امتی دے بارے کوئی یہ جا لفظ بولا سبحان اللہ جیڑا او دی خرابی دے تباہی لاؤن والا ہوئے او دا نقصان کرن والا ہوئے, اے اللہ تو میری فریاد سن لے, میں محمد تیری بارگاہ وچ عرض پیا کرنا انہوں نقصان نہ ہوئے, الٹا او دے واسطے رحمت تے فائدہ بڑھا دے وی, او دے واسطے قربت تے رحمت بڑھا دے وی. قیامت والے دن او دے درجے ود جان. اے ام سلیم تو گھبرا گئی, میں رب دی بارگاہ دے اندر فریاد کیتی ہے جڑا میں آکھے دی عمر نہیں ودے گی, اے اللہ دی بارگاہ وچ الٹ سنیا جانا ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ ناصیہ. استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب. سبحان اللہ سبحان اللہ زندہ باد. لو جی مسلم شریف دی حدیث دے لفظ اللہ اکبر اللہ اکبر. قال فضحك رسول الله صلى الله عليه وسلم ثم قال يا ام سليم اما تعلمين ان شرطي على ربي ان اشترطت على ربي فقلت انما انا بشر ارضى كما يرضى البشر واغضب كما يغضب البشر فايما احد دعوت عليه من امتي بدعوه ليس لها باهل ان يجعلها له طهورا وزكاه وقربه يقربه بها منه يوم القيامه. کیوں گھبرا گئی ہیں؟ میں تے اپنے رب اگے شرط رکھی ہے, اللہ میں اپنے امتی کسی دے بارے بھی کوئی یہو جا لفظ بولا او دے واسطے اللہ او الٹا رحمت بنا دیں. سبحان اللہ. تے گھبرا دی کا دے واسطے. اور باقی ہن ویکھو حضور سرکار ایک لفظ ہور بول دے ہوندے سن عام صحابہ دے بارے نا گل ہونی نا تے کس عام لفظ جڑا بول دے سن حدیث جاوندا ثقلت کا امک ثقلت ایدا معنی ہوندا ہے پنجابی وچ مرے. اللہ اکبر. ہن حضور سرکار عام لفظ بول دے سن صاحب جی کسے نال گل کرنی نا او کرنا پیا جی ویسے کہنے او مرے کی کرنا ہے پیا انج دے لفظ حضور عام بول دے سن لفظ ثقلت کا امک. تو خود سمجھدار ہے آپ دا ارادہ شریف مارن دا نہیں سی ہوندا, جے ہوندا تو تھان تے بندہ پھڑ جانا. اللہ دا محبوب فرماوے مرے
انہیں اتنے مر جانا سی، مریا کوئی بھی نہیں. نہیں مریا تو پھر سمجھ لے سونے نبی دا لفظ پاویں ایویں دا ہوندا سی لیکن ارادہ مارن دا نہیں جیواون دا ہوندا. سبحان اللہ. ہن اسی ضمن دے اندر جیڑی گل سناون والی ہے بڑی وڈی تے جہلاں دے منہ وچ آئیے تے انہاں بے ایماناں نے اونوں جناب حضرت معاویہ پاک دے بارے انہوں دی یعنی انہوں دے واسطے سمجھو مذمت پیش نعوذ باللہ کردے نے. ہن اے روایت جڑی سنائی ہے نا حضرت بی بی ام سلیم دی یتیمنی والی اس تو تھلے جیڑی ہون سناون لگا مسلم شریف اس تو تھلے اے روایت کھڑی ہے. وہ روایت تو سنا کے پھر وہ تبصرہ کرنا. سبحان اللہ. ارشاد. یہ تبصرہ یہ روایت بھی تساں پہلی بار سننے ہو. روایت ہو سکتا ہے سنی ہوے لیکن غلط رنگے سنی ہونی غلط معنی سنیا ہونا. کسی کنجر نے نبی دے صحابی دی عزت دے خلاف بیان کیتا تے ہن ویکھی اس میراثی دا حشر کی ہونا. پہلے حدیث روایت سنانا مسلم دی لفظ و بیان. عن ابن عباس رضی اللہ تعالی عنہ قال كنت العب مع الصبيان فجاء رسول الله صلى الله عليه وسلم فتواريت خلف باب قال فجاء فحطاني حطة وقال اذهب وادع لي معاوية. قال فجئت فقلت هو يأكل قال ثم قال لي اذهب فادع لي معاوية قال فجئت فقلت هو يأكل فقال لا أشبع الله بطنه. سبحان اللہ. یہ مسلم شریف ہے دو سندن آئی. حضرت عبداللہ ابن عباس آپ فرماندے نے میں چھوٹا چھور سا جی العب مع الصبیان بچیاں نال کھیڈ رہا سا. سرکار صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. میں حضور نو ویکھیا ویکھ کے تے مسلماناں دے بال پہلا شرمیلے ہوندے سن سبحان اللہ ادب والے ہوندے سن وڈیاں نو ویکھ کے لک جاندے سن وڈیاں دے سامنے ہی نہ ہوئیے. حضرت عبداللہ ابن عباس فرماؤں میں بچہ سا جدو سرکار تے میری نظر پئی میں بوہے دے نال لک گیا چھپ گیا کہ حضور سرکار دے سامنے اس طرح کھیڈ دی حالت دے اندر کھلونا میرا چنگا نہیں. کیا بات. اللہ اللہ اکبر. جیڑا چھپ رہا ہے وہ حضور دے چاچے پاک دا پتر ہے. سبحان اللہ. کیڑے چاچے؟ حضرت عباس. سبحان اللہ. حضرت عباس دا تانوں پتہ ہے؟ اللہ اکبر. حضور نے فرمایا سی عم الرجل سن و ابی ہے. فرمایا چاچا پیو ورگا ہوتا ہے. سبحان اللہ. ہاں جی تاں کر کے حضور دے صحابہ انہاں دی ایڈی دید کردے سن کہ حضرت عباس آ رہے ہوندے سن تے حضرت عمر دا پاویں دور خلافت سی آپ خلیفے سن لیکن رسول دے چاچے دا اتنا احترام کرنا کہ ویکھنا نہ تے حضرت عمر گھوڑے تے آ رہے ہونے کسی سواری تے آ رہے ہونے چاچے پاک تے جدو نظر پینی فوراں تھلے اتر.
واسطہ جی حضرت عثمان غنی دا کڈا قریبی رشتہ ہے رسول نال. سبحان وہ بھی اپنے دور خلافت حضرت عباس دی ایڈی دید کردے سن کہ سامنے نظر پینی سواری تو اتر جانا. سبحان اللہ. پھر اپنے بھاویں کسے کام جا رہے ہونا وہ کام چھڈ دینا, پہلا حضرت دے نال چل کے تے انہاں دے گھر دے بوئے تک انہاں نو چھڈ آونا. سبحان اللہ. اللہ اللہ اے حضور دے چاچے حضرت عباس دی گل ہے. سبحان اللہ جی جنہاں نو معاذ اللہ مصطفیٰ دے صحابہ نو بھوکن والے پتہ نہیں کی بکواساں کر جاندے نے. انہاں دی دید شاہ علی ورگے انج کر, شاہ علی پاک دے بھی تے چاچے ہو گئے, رسول دے بھی چاچے ہو گئے, اور حضور فرمایا کہ باپ دی تھاں تے میرے ابے دی تھاں تے. سبحان اللہ. ہاں جی کیا خیر حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے بیٹے عبداللہ فرماندے نے اسلے میں چھوڑا میں کھیڈ رہا بالاں دے نال. تے مینوں حضور نے فرمایا میں لک گیا دروازے دے مگر آقا نامدار ویکھ لیا سی, مینوں پچھوں آن کے پھڑ کے فرماندے نے جا معاویہ نو سد لیا. کوئی غور کری ذرا ان گل جی کی فرمایا کنو سد لیا؟ سیدنا معاویہ. مسلم شریف دی حدیث ہے. مت کسے تاریخی ٹول والے پاسے تیرا ذہن جاوے, تاریخی ٹول نہیں. قرآن کے بعد بخاری ہے, بخاری کے بعد مسلم ہے. یہ حدیث سنا. سبحان اللہ. حضرت عبداللہ ابن عباس فرماندے نے حضور نے مینوں پچھو تھاپی مار کے فرمایا جا معاویہ نو بلا لایا. ہن ایتھے ذرا غور کرنا, عبداللہ بن عباس کڈا وڈا صحابی, کنا بڑا مجتہد مفسر حبر الامہ, آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے کنی عظمت انہاں نو بخشی. عبداللہ ابن عباس دا نام صحابہ دے اندر دی شان رکھدا سی. حضرت عمر ورگے اپنے مشورے دے اندر حضرت عبداللہ ابن عباس نو اگے رکھ دے سن. سبحان اللہ. سبحان اللہ. فرماندے سن ہے پاویں نوجوان پر علم بڑا رکھدا ہے. سبحان اللہ. حضرت عبداللہ, لیکن سنو غور کرو, یہ اس وقت توجہ یہ اس وقت فرماندے نے میں بالاں نال کھیڈ رہا جی, تے مینوں حضور فرماندے نے جا معاویہ نو بلا لایا. ایڈا وڈا صحابی تے علم والا اس لئے بالا نال پہ کھیڑدا ہے جس لئے مصطفیٰ کریم حضرت معاویہ نو بلاندے نے. دا مطلب ہے معاویہ دا صحابی ہونا انہاں تو بھی اتے. واہ سادی واہ, بہت خوب. سبحان اللہ. واہ سادی. جس لئے کھیڑدے پھردے نے اس وقت بھی صحابی نے اونچے درجے. سیاست معاویہ, سیاست معاویہ, شان معاویہ. سبحان اللہ. واہ ساجی واہ. حضرت عبداللہ ابن عباس فرماندے نے میں گیا دیکھیا معاویہ کھانا کھا رہے سن. جی میں کچھ آکھیا نہ, خبر نہ دیتی, دسیا نہ, کچھ کہن تو بغیر واپس آ گیا. حضور نو عرض کیتی یا رسول اللہ ہوا یا کولو کھانا کھا رہا ہے. سبحان اللہ. کیا بات. حضور نے پھر فرمایا جا معاویہ نو بلا.
میں پھر گیا دسیا نہیں، واپس آن کے اللہ سبحان اللہ. یہ جڑی گل مشہور ہے نا میاں فلانا بندہ کھانا کھا رہا ہے جی ہن کچھ نہ آکھو، وہ کھانا کھا لے یار، کھانا کھان والے بندے کا خیال رکھنا چاہیے یار یہ اتوں چلی. سبحان اللہ. حالانکہ حضور فرما رہے نے جا بلا لیا، جی لیکن حضرت کھانا کھا رہے نے تے عبداللہ ابن عباس تینو پتہ ہے یہ پاویں اس لیے بال سن لیکن بال معلم سن. جی جی یہ تعلیم یافتہ تھے، انہاں نو حضور نے بچپنے تو ہی میں سمجھ اپنے ہاتھ تربیت. سبحان اللہ. ہاں یہ عام صحابی نہیں، بچے پاویں سن. ہاں کھیڈنا تے بچپنے وچ مڑ ہوندا ہی ہے. حضرت حسن حسین بھی کھیڈدے سن. ہاں جی گولیاں جی حسن حسین پاک بھی کھیڈتے. سبحان اللہ. گول پتھر نہیں ہوندے بنٹے تو ہن بنے گول پتھر کھیڈتے سن اللہ. حسن حسین. سبحان اللہ. مجمع الزوائد حدیث کی کتاب وچ آیا. سمجھ نہیں لگی چشتی جیون بے شمار بے شمار. زندہ باد زندہ باد. اللہ اکبر. عبداللہ ابن عباس نے دسیا نہیں، دسن تو بغیر واپس آ کے عرض کی یا رسول اللہ کھانا کھا رہا ہے. حضور نے پھر بھیجا دوجی بار، پھر عرض کی. حضور نے فرمایا لا اشبع اللہ بطنہ، اللہ دا ٹھڈ نہ بھرے. کی فرمایا؟ معاویہ دا ٹھڈ اللہ نہ بھرے. یہ جملہ حضور نے ارشاد فرمایا. یہ امام مسلم نے اپنی حدیث دی کتاب وہ یتیمنی والی گل تو تھلے اینو لیاندے. جی سبحان اللہ. تے یتیمنی تو پہلا کنیاں حدیثاں نے ایک پورا باب ہے. من لعنہ النبی صلی اللہ علیہ وسلم او سبہ او دعا علیہ وليس هو اہلا لذلك كان له زکاۃ و اجر و رحمہ. جے میں بخاری نے باب بنایا ہے او میں مسلم نے باب بنایا ہے کہ رسول نے جنوں بھی بد دعا دیتی برا بولے کہ او بندہ اس دا اہل نہیں، او دے واسطے زکات، پاکی، اجر، ثواب، رحمت اللہ دا قرب بن جانا. سبحان اللہ. یہ دے تحت کئی حدیثاں امام مسلم نے لیاندیاں ہیں. ایک حدیث وہ یتیمنی والی ہے تے یتیمنی والی تو بعد حضرت معاویہ دی یہ حدیث آئی کھڑی. سبحان اللہ. ہون میرا موضوع پچھوں سارا ذہن وچ رکھ کے تے اے حدیث ذہن وچ ہن لیا تے ہن میں تبصرہ کرنا ہے دے تے کہ جڑے انے نے انی دے پتر انہاں آکھیا ویکھیا حضور نے بد دعا دتی اللہ دا ڈھڈ نہ رجاوے. معلوم ہویا معاویہ بھیڑا ہے انہوں آگ بھیڑی دیا پترا. میرے آقا نامدار نے تو یتیمنی دے بارے بھی فرمایا سی یمین یتیمنی کدی وڈی نہ ہوئے. ہوں کی سمجھے گا اتنے یہ مطلب ہے جس لئے حضرت ام سلیم جا کے روئیاں نے حضور نے فرمایا تینوں پتہ نہیں میں تے اللہ دی بارگاہ وچ فریاد کیتی مولا مینوں رحمت للعالمین بنا جئی جدوں بھی میں ہو جل فر بولا مولا اونوں رحمت ہی بنا دیوی. مسلم نے امام مسلم نے راز کھول کے دس دیتا اشارہ کر دیتا. حدیث آخر کے اندر حضرت معاویہ دی لیا کے دس دیتی کہ چلی دیا پترا خبردار مصطفیٰ کریم دے انہاں لفظاں سن کے اے نہ سمجھی حضرت معاویہ دے واسطے بد دعا
علماء اہل سنت زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد جنتی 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 سنو صحابی نبی نو جنتی نہیں آکی دا ہاں جی جنتی جنت جیڑی ہے نا او حضور دے ہر صحابی نو ترس دی صحابہ دے درد دے کتے ہون نا جی انہاں نو جنتی آکھیا کر سبحان صحابہ نو اے نہ آکھیا کرے جنتی دے تو آکھے جنتی آکھ کے انہاں دی شان پہ ودانا استاد جی واہ خوب جلا مصطفیٰ دے یاراں دی عظمت جنت انہاں دے قدماں نو ترسدی ہے واہ استاد جی واہ جیو ساتھی جیو زندہ باد سبحان اللہ حیاتی ہوئے آپ دی سبحان اللہ اصل گل یہ بھی اسی انے ہاں سانو قرآن حدیث نبی دے صحابہ دی عظمت دا پتہ کوئی نہیں واہ استاد جی واہ کوئی میاں شیر ربانی دا مرید ہوئے تو وہ تے ہزار وارا آکھے گا جنت میرے پیر نو ترسدی جی لیکن اس انے نو اتنا تمیز نہیں کہ میاں شیر ربانی چلیا کوئی تے میاں کوٹھلے والے دے درد خادم ہے تے جڑا مصطفیٰ دے درد خادم ہے وہ کی ہونا ہے وہ بولدا نہیں اور سنو جڑا حضور نے فرمایا اللہ اندا ٹھڈ نہ بھرے او اے دے وچ اصل وچ کی حضور نے فرمایا اے دے وچ انہاں دے جنتی ہون دی دعا دتی ہے کیویں کہ ٹھڈ جنتی دا نہیں پریچنا حضور نے دعا دیتی انشاءاللہ ایتھے بھی نعمتاں وچ رہے تے گاں بھی نعمتاں وچ رہے کیوں جنتی بندے اوتھے نہ تے پخانہ ہونا ہے نہ پیشاب ہونا ہے نہ مڑکا ہونا ہے نہ کوئی تکلیف ہونی نہ کوئی جناب جی معجون تے جوارش کھانی پینی ہے ہیٹھاں کرن واسطے اوتھے جو کھانا ہے اسی ویلے عذاب جو کھانا اسی ویلے غیب ساری دیہڑی کھا 70 تے ہوراں لبنیاں واہ استاد جی بہت خوب میرے خیال دے ہن جے کوئی کسے نو آکھے تینو میاں 70 ہوراں لبن تے اگلا آکھے او دعائی خدا دی یہ تے بددعا نہیں دتی جاندا 70 ہوراں اے دا مطلب اے ویلے ہی نہ ہو کسے چبل نہیں سمجھنا ہے جے 70 ہوراں دی دعا ہے نا تے اللہ اینو نہ رجاوے اے بھی جنتی ہون دی دعا ہے اوے جا معاویہ ایتھے بھی موجاں لے تے گاں بھی موجاں کر واہ استاد جی واہ بہت خوب سبحان اللہ بولو بہت خوب اسے معنی واسطے امام مسلم نے حدیث ایتھے لے آندی ہے کہ جے یتیمنی دے واسطے نبی بد دعا دین او بد دعا ہے بد دعا نہیں جے حضرت معاویہ واسطے لفظ بولن تے کوئی چگل دا پتر بد دعا سمجھے گا اے دعا ہے وہ آگئی جے سمجھ کے نہیں بہت خوب ہون جے کسے بکھر دے مراسی دے منہ وچوں ٹر سنے تو وہ آکھے ویکھیا جی مسلم تہاڈی دے اندر حدیث آئی ہے حضور نے فرمایا اللہ ایندا ٹھڈ نہ بھرے تے پھر ویکھیا جے ہن آخر نہیں دیا سارا کچھ ویکھی بیٹھے ہیں صرف تیرے ورگی کھچ نہیں ویکھی سمجھ نہیں لگی نے بہت خوب ہاں
ادھر ویکھو اے مسلمانوں، تواڈے عقیدے نو لوہے ورگا بناؤن واسطے ایک گل اللہ دے قرآن دی سناواں۔ سبحان اللہ، بول دے نہیں، اللہ اکبر۔ قرآن مجید دے اندر ایک سورت ہے جدا نام نمل ہے، سورت النمل۔ نمل آخدے نے کیڑیاں نو، کیڑیاں جنوں اردو چونٹیاں آخدے نے، کیڑیاں کیڑیاں نو عربی دے اندر نمل آخدے۔ اللہ نے کیڑیاں دی صورت بنا دتی۔ کیوں مبارک سورت کا نام اللہ نے کیڑیاں دا رکھ دیتا ہے؟ اس کیڑی دے توجہ ذرا، کیڑیاں دی صورت تا نام رکھیا ہے، او کیڑی سنی ہے۔ واسطہ جی واہ، بہت خوب۔ کیا آخیا میں؟ کیڑی سننی ہے۔ قسم و ذات دی کر گیا نا قرآن سناواں، اگر نہ موٹے لفظاں چ صاف کیڑی دا سنی ہونا ثابت تو میرا نک وڈ دی۔ حق ساتھ جی، جیوندے رہو۔ تینوں پتہ ہے حضور دے جوڑے پاک دا صدقہ سجے کھبے دائیں بائیں بہ کے کوئی پونکے گا ضرور، ساڈے سامنے نہیں آ سکے گا جی۔ نہ کوئی جمیا ہے تو نہ اللہ نے ایسا جماونا ہے انشاءاللہ۔ کیڑی سنی تے جدو سنی تے او دی سنی والا عقیدہ جو رب نو پسند آیا، اس پوری صورت اس کیڑیاں۔ سبحان اللہ۔ لو سجنا اللہ دا قرآن ہے، سورہ نمل سپارہ 19۔ پروردگار نے حضرت سلیمان پیغمبر دا قصہ بیان فرمایا۔ فرماندا ہے وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ۔ سبحان اللہ۔ حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون۔ فتبسم ضاحكا من قولها وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، عظمت قرآن۔ توجہ سونیا، پروردگار اپنے سلیمان پیغمبر دا قصہ دسدا ہے، فرماندا ہے حضرت دے جن فوجی سن
حضرت جن خادم سن کون کون خادم سن من الجن جن والانس انسان والطیر پرندے فرمایا فهم یوزعون انہاں سب نو ٹوریا حضرت سیدنا سلیمان دے نال حضرت سلیمان فوج اپنی نو اپنے لشکر نو اپنے خادماں نو اپنے غلاماں نو اپنے فرما برداراں نو اپنے تابعداراں نو لے کے تر پے نے رستے دے اندر پہاڑاں وچ وادی آئی اس وادی دا نام وادی نمل توجہ ذرا کیڑیاں دی وادی اوتھے کیڑے مکوڑے بہتے سن جڑے رات آنی ہن گزرنا سی لکھاں دی فوج حضرت سلیمان نال نے آپ دے نال آپ دے صحابی بھی نے صحابی کیڑے نے کوئی جن نے کوئی انسان نے کوئی پرندے نے سبحان اللہ یہ سب سنگی نے حضرت سلیمان پیغمبر دے بیلی نے جسلے وادی دے اندر پہنچے توجہ فرما جسلے وادی دے اندر پہنچے توجہ جسلے وادی دے اندر پہنچے نے پروردگار دے قرآن دے لفظ نے قالت نملۃ کیڑی بولی سبحان اللہ میں نہیں کہہ رہا کسی من آواز آ رہی نہ اللہ دا قرآن آ رہا ہے سونے رب نے قرآن فرمایا قالت نملۃ کیڑی بولی یا ایھا النمل ادخلوا مساکنکم او ساریاں کیڑے کیڑیاں آپ اپنی کھڈاں وڑ جاؤ کیوں لا یحطمنکم سلیمان وجنودہ سلیمان دی فوج پئی آوندی ہے سلیمان دے سنگی پئی آوندے نے سلیمان دے ساتھی پئی آوندے نے سلیمان دے صحابہ پئی آوندے نے کدرے نہ ہوئے توانو لتاڑ دین اینی فوج اینے بندے توانو لتاڑ نہ دین لیکن اگلے لفظاں دے غور کر کیڑی پئی کہندی وہم لا یشعرون تے لتاڑ بھی دین بے خبریت جان کے نہیں لا شعوریت بے علمیت آخر نہ فوج نہ لشکر بندے نال بندہ جڑیا ہے تھلے نظر نہیں جانی تواڈے وچوں کوئی پیر تھلے نہ آ جاوے اے نبی سلیمان پیغمبر دے صحابی نے انہاں جان بوجھ کے تے تواڈے تے پیر دینا نہیں مگر بے خبری جا سکتا ہے سبحان اللہ سبحان اللہ کیڑی پئی آخدی ہے سلیمان پیغمبر دے صحابہ دے بارے عقیدہ پہ رکھ دی کہ ایڈے مہربان نے ایڈے شفقت والے نے ایڈے رحم دل نے انہاں نے کیڑی دے اوتے بھی جان کے پیر نہیں دینا کسے ہور شے تے ظلم زیادتی کی کرن گے ایک کسے جانور نال بھی ظلم زیادتی نہیں کر سکدے کیڑی پئی آخدی ہے معلوم ہویا کیڑی نے دسیا اساں تے نبی دے صحابہ دے بارے ایہو عقیدہ رکھنے ہیں بھاویں سلیمان پیغمبر بادشاہ ہوئے بھاویں بادشاہ پیغمبر ہوئے تاویں دے صحابہ ایڈے رحم دل ہوندے نے انہاں تے کیڑی نال بھی زیادتی نہیں کرنی معلوم ہویا نبی دے صحابہ نو انج پاک سمجھنا اے مسلماناں دا کم کیے اے تے پروردگار نے جنگل دے جانوراں دا بھی عقیدہ بنایا
کیڑیاں دا بھی پروردگار نے عقیدہ بنایا ہے کہ وہ آخدیاں نے نبی دے یار کدی کسے نال زیادتی نہیں کر سکدے، کدی کسے جانور نال بھی نہیں کر سکدے، انہاں کسے بندے نال کی کرنی ہے۔ واہ استاد جی واہ، بہت خوب۔ اے ہوئی عقیدہ، اے عقیدہ سنیاں والا ہے۔ کیڑی دا یہ عقیدہ اللہ نو پسند آیا ہے۔ اور سن، یہ جسلے کیڑی نے گل کیتی نا تے پروردگار نے قرآن وچ دسیا ہے فتبسم ضاحکا من قولها، جسلے کیڑی نے گل کی نا نصیحت سی تے ساریاں کیڑیاں نو آکھیا کڈاں چ وڑ جاؤ تے کدھر پیر تھلے نہ آیا جائے آ جایا جے تے بے علمی بے خبری وچ نہ مارے جایا جے۔ توجہ ذرا، ہن اے گل اللہ فرماندا ہے ساڈے سلیمان نے سنی، ہائے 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 ہائے، بولو اچھی مرے سبحان اللہ۔ بندیاں دے دل تے ایڈے ایڈے ہوندے نے، کیڑی دا دل کیڈا ہوندا ہے؟ کیڑی دے دل دے خیال نو سلیمان نے جان لیا واہ استاد جی، تے موٹے دلاں دے خیال نو نبی کیوں نہ جانے؟ ذرا بولو اچھی مرے۔ او قربان جاواں، قرآن فرماندا ہے فتبسم ضاحکا من قولها، حضرت سلیمان کیڑی دی گل سن کے مسکرا پے، ہس پے، خوش ہوئے، وہ میرا مولا کی مہربانی فرمائی میرے نال دے بندیاں دے رحم دل مہربان انصاف والے ہون دی گواہی کیڑی پئی دیندی ہے۔ ہن اللہ دی بارگاہ فریاد کردے نے، سناواں جی سبحان اللہ۔ حضرت سلیمان کی آخدے نے وقال رب اوزعنی ان اشکر نعمتک التي انعمت علی، سبحان اللہ۔ اللہ مینوں توفیق دے میں ہور تیرا شکر ادا کراں، ایڈی وڈی نعمت دتی میں تے میں رہیا، میری سنگت جی بہن والے وہ بھی تیرے پاک بندے نے، تے انہاں دی پاکی دی گواہی کیڑی پئی دیندی ہے۔ اللہ ایڈا کرم میرے تے کیتا ہے، اوزعنی میری مدد کر، ان اشکر نعمتک التی انعمت علی، تو میرے تے ایڈی نعمت کیتی ہے، ایڈا احسان فرمائی، میں ایدا شکر ادا کراں۔ اللہ اکبر، بولو سبحان اللہ۔ اچھا ہن ذرا ایتھے غور نال گل سمجھنا، اوے سچی دس ہیں سلیمان پاک دی شان زیادہ ہے یا مصطفیٰ دی؟ سید الانبیاء صلی اللہ علیہ وسلم نبی ساڈے نبی دا امتی ہون دی تمنا کردے رہے نے، ساڈے نبی بھی کدی آکھیا یا اللہ مینوں فلانے نبی دا امتی بنا چھڑ، بولتے صحیح ذرا سچی دسو کس نبی دے امتی بنن دی تمنا نبی کردے سن؟ ہن او ہون سلیمان، اے ہون سید الانس والجان، ادھر ہون انہاں دے صحابہ تے او کیڑے کیڑے نے؟ سلیمان دے صحابہ کیڑے کیڑے نے جڑے رل کے پے آوندے نے؟ کوئی جن نے، کوئی انسان نے، کوئی پرندے نے۔ میری گل نہیں سمجھا؟ انہاں وچ کام ہی ہے ہر طرح دے وچ، پرندے بھی نال نے، بابے ہوری اپنے سنگیاں نو لے کے آ رہے نے، تے کیڑی ویکھ کے ساریاں دا توجہ ہے۔ ہن کیڑی ساریاں دے بارے عقیدہ رکھدی، جی ایک بھی باہر نہیں انہیں کڈیا۔
انہیں آخیا اندے نال پاویں جن پے آوندے نے پاویں انسان پے آوندے نے پاویں پرندے پے آوندے نے کیونکہ نبی دی سنگت وچ آ گئے نے اے ہن ایڈے رحم دل نے انہاں جان بوجھ کے کیڑی بھی نہیں مارنی سبحان اللہ ہن ذرا سچ بولی ادھر سلیمان ادھر سید الانبیاء ادھر جن انسان تے انہاں دے جناب جی سنگی ساتھی پرندیاں سمیت ادھر صدیق و فاروق ہائے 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 سبحان اللہ اللہ واہ ساجی واہ بہت خوب اوتھے کیڑی گواہی دے ہر ایک دے بارے ایمان والا ہے جی ہر ایک دے بارے قرآن خدا دا کسے ایک نو باہر نہیں کڈیا کیڑی نے اللہ اکبر انہیں آخیا سارے لگے آدھے نے پہلا انہیں سلیمان دا نام لیا کہ جی میں نبی رحم دل ایویں اے دے امتی رحم دل سبحان اللہ بولو تو صحیح عمر ہوں ذرا ہاتھ رکھ کے دل دے دس سلیمان پیغمبر ہون انہاں دے سنگی صحابہ ہون انہاں دے بارے کیڑی عقیدہ رکھ دیے ایک کیڑی تے ظلم نہیں کرن گے ادھر اللہ دے محبوب سید الانبیاء ہون انہاں دے صحابہ ہون تے پھر انہاں دے بارے کوئی کنجر ہی عقیدہ رکھ سکدا ہے میں تے انا سور بھی عقیدہ نہیں رکھے گا کہ ظلم کرن گے وہ بھی نبی دی آل تے او کنجرا کیڑی آکھے کیڑی تے ظلم نہیں کر سکدے سلیمان دے صحابہ تو محمد دا امتی ہو کے آکھے صحابہ ظلم کرن گے وہ بھی رسول دے وہ بھی اہل بیت تے علی دے گھر دے معلوم ہویا کنجرا تو سوروں تو ہی بچ کر رہے جیو ساجی جیو سبحان اللہ حق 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 یا رسول اللہ واہ واہ خرشید صاحب توجہ ہے سبحان اللہ گل سنو گل میں کیتی ہے کنڈا تواڈے ہاتھ وچ جی آپ ہی تول کے دس کہ کیڑی عقیدہ رکھے سلیمان پیغمبر دے صحابہ ظالم نہیں ہو سکتا کیڑی نال ہی ظلم نہیں کر سکتے تو پھر کسی مسلمان دا عقیدہ ہو سکتا ہے کہ مصطفیٰ دے صحابہ ظلم کرن او بھی نبی دے گھر نال ہائے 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 اللہ اکبر اگر کوئی یہودی کہہ دے یہودی جڑے نے وہ دعویٰ رکھ دینے کہ ایسا سلیمان پیغمبر نو مننے اگر یہودی کو کہہ دے تہاڈا قرآن کہندا ہے کہ ساڈے نبی سلیمان پیغمبر دے صحابی کسی کیڑی تے بھی زیادتی نہیں کر سکتے تے تواڈے کلمے پڑھن والے کئی کہندے نے کہ جی عمر نے بی بی پاک نو دھکا دیتا تے بچہ ڈگ پیا تے فلان ہو گیا تے باغ انج تے انج ظلم دیا ظلم تے او ظلم کیتا ہے تے پھر ساڈا نبی اونچا ہویا تہاڈا نبی تے کہ نعوذ باللہ اونچا ہی نہ رہیا کیونکہ تہاڈے نبی دے یار سارے ظالم نکلے تے ساڈے نبی دے یاراں دی گواہی کیڑی بھی دیندی ہے کیڑی نال زیادتی نہیں کر سکدے نہ اہل بیت نال کیتی ہے تے پھر اے دا جواب کی ہو سکدا ہے اے دا مطلب ہے جے حضور دی شان جویں رب نے بنائی ہے نا تے نبیاں نو سمجھائی ہے جے او شان اگر ہے تو صرف سنی عقیدے چ ہو سکدی ہے اور کسے نہیں ہو سکتی سبحان اللہ اے تن من یار دا میں شہار بنایا
وچ خاص محلہ میرا ہویا خوب تسلا سب کچھ مینوں پیا سنی وے جو بولے ماں سو اللہ پر درد مندہ اے رمیز پشانی پشانی درد وندہ اے رمیز پشانی بہو بے درداں سر کھلا خواجہ محمد شفیع لاجپال استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب علماء اہل سنت آستانہ عالیہ امام آباد شریف او مسلمانہ جے کیڑی حضرت سلیمان پیغمبر دے یاراں دے بارے سونا عقیدہ رکھے او دی صورت بن جاندی ہے تو بھی محمد کریم دے صحابہ دے بارے سونا عقیدہ رکھ لے دوواں جہان وچ تیری سونی صورت بن جا جنوں اپنی چول دا پتہ نہیں اپنی ہانڈی دا پتہ نہیں اپنی ٹوکری دا پتہ نہیں یہو جہ دگڑ دلیاں دی گلاں وچ نہ آیا ساڈا عارف کھڑی یہو جہ کمینیاں دے بارے فرماوندا ہے میاں محمد بخش فرماوندا ہے عزتاں ویچ کے دھیاں ویچ کے او ایشا کر دے ویچ کے ایشا کر دے کیسی انہونی ہوئی عزتاں ویچ کے ایشا کر دے کیسی انہونی ہوئی کنجر ذات انہاں دی یارو غیرت جنا دی موئی
غوثیہ استاد محترم امام الغیرت محمد مفتی فضل احمد چشتی صاحب. معلوم ہوا صحابہ کے خلاف وہ کوئی حدیث چوک کے لیا وے نا دونوں آخنی دیا تو اس حدیث نو جان دے نہیں جانن والے سانو دس گئے.